رب دا گھر بیت اللہ اللہ پاک تو انو ایسے سال مکے مدینے لے جائے بیت اللہ دے اندر ایک برڑا جیا بابا ہے تے بیت اللہ دا طواف کری جاندہ ہے طواف کردے ہیں گلتے آنگل سنن والی ہے بیت اللہ دا طواف کردے ہیں یہ وڈیری عمر دا بابا کوئی دعا کری جاندہ ہے کھیڑی رب کنی شوہا نفسی رب کنی شوہا نفسی کی مانی یا اللہ میں نو نفس دے بخل کلوں بچا لے دولت دے لالچ تمہیں کلوں بچا لے دولت دی حرص دے محبت کلوں بچا لے دولت دی محبتاں پیار کلوں بچا لے اے بار بار دعا کر دیا بیت اللہ دے طواف دا پہلا چکر لگایا یہی دعا دوسرا چکر یہی دعا حضرات تو انو پتہ ہے بیت اللہ دے طواف دے دوران کوئی 5-7-10 منٹ نہیں گھنٹے ٹائم لگ جاندہ ہے کم از کم گھنٹہ 1.5 گھنٹہ 2 گھنٹے 7 چکر بیت اللہ دے طواف دے لگائے تو کوئی چکر کوئی دعا یا اللہ دولت دا پیار میرے دل اندر نہ ہوئے حرص لالچ تمہ دنیا دی محبت ان دے کلو میں نو بچا لے اے دعا کر دیاں اے بابا مقام ابراہیم تے پہنچ جاندے 2 رکعت نماز ادا کی تھی 2 رکعت نماز ادا کرن دے بعد بابا جی نے سلام پھیری ایک نوجوان ہے جیڑا بیت اللہ دے طواف دے دوران اس بابے دیاں گلاں سندا رہا جوان بڑا حیران ہو گیا تے بابا جی نو آندا بابے او کتھوں آئے ہو کون ہو تے تہاڈا ناں کی ہے 7 چکراں چ کوئی دعا کر دے رہے ہو یا اللہ مینوں دولت دی محبت تو بچا لے دولت دے پیار تو بچا لے بابے او کیا تانوں ہور کوئی دعا نہیں آوندی گناہاں دی معافی منگ لینی سی اللہ پاک کو معافی مانگ دے بار بار حاضری دی دعا کر دے وہ بابے ہوئی کوئی دعا کر دے رہے ہو کہ یا اللہ میں نو دولت دن سے پیار تم بچاؤ کتھوں آئے ہو کون ہو بابا جی آندہ پترہ میری گل سن لے اکثر گناہاں دی بنیاد تے جڑ اے دنیا دا نشہ تے حرص ہے اے دنیا دی دولت دی محبت اکثر گناہاں دی بنیاد تے جڑ ہے ہن بابا جی نے دلائل دینے شروع کر دیتے بابا جی اندروں پترہ گل سن لے چور چوری کر دے دنیا دے لالچ دے حرص تمہیں اندر ڈاکو ڈکیتیاں کر دے دولت دے لالچ دے تمہیں اندر جدو لوگ رشوت لیں دینے یقیناً دنیا دی محبت دے لالچ تمہیں سودی کاروبار کیتے جاندے اے دنیا دا لالچ دے تمہیں حرص ہے بہناں دی جائیداد تے قبضہ بیٹیاں دی وراثت کھائی جاندے پراواں دے پلاٹاں تے قبضہ ایک دوسرے تے ظلم و ستم بننے چھانگ کے زمینہ ودانا پلاٹا مکانہ تے قبضے کرنا اے دنیا دا لالچ تے تمائے لوگ زکاة نہیں دیں دے دنیا دی محبت صدقہ نہیں دیں دے دنیا دی محبت و جوانوں میں دعا کر رہا سا کہ یا اللہ میرے دل اندر دنیا دا لالچ تے تما نہ ہوئے نہ دنیا دی محبت ہوئے گی نہ میرے کل کوئی گناہ ہوئے گا اکثر گناہاں دی بنیاد یہ دنیا دا نشات لالچ تمائے جدوں بابا جی نے دلائل دینے شروع کر دیتے اس نوجوان دیا آہی نکل گئیاں آندہ بابے ہو کتھوں آئے ہو تو اڈے دلائل بڑے مضبوط نے واقعی میں من گیا ہوا کہ دنیا دی دولت جدوں دل اندر نشہ ہوئے گا پھر بڑے بڑے گناہ بندہ کرتا ہے دلائل تو اڈے مضبوط نے کتھوں آئے ہو تو اڈا نہ کیے بہاڑی والے ادھرا دل تے ہاتھ رکھ کے اگلی گل سنے آجے اے بابا بول کے آندہ جوانا میں مدینے آیا تے میرا نام عبد الرحمن بن عوف ہے عبد الرحمن بن عوف نبی پاک دے 10 مبشرہ جو صحابی ہاں میں عبد
الرحمن بن عوف مدینے آیا نبی پاک دا غلام تے صحابیاں رضی اللہ تعالیٰ عنہ وہ جوان دیاں ڈیکراں نکل گئیاں صحابی رسول نبی پاک دا تربیت یافتہ غلام دعاواں کری جاندہ ہے یا اللہ دے دنیا دیویں تے محبت نہ دیویں بہاڑی دیو ویرو اور خشور مسلمانوں جائز طریقے نہ دنیا کماؤ تے پاہمیں بادشاہ بن جاؤ جائز ہے لیکن دنیا دی حیثیت دنیا دی وقت صرف مٹھی اور ہتھیلی اندر ہوئے دنیا صرف ہاتھ تک محدود رہے دل اندر اللہ دا ڈر اور خوف خدا ہوئے جدو مٹھی بچوں نکل کے دنیا تو اڈے دل اندر آ گئی پھر دنیا بھی برباد ہو جائے گی آخرت بھی برباد ہو جائے گی رب کو لو دنیا بھی منگو دین بھی اور آخرت بھی جدو آخرت اور دنیا دا مقابلہ ہوئے پھر آخرت انہوں ترجیح دیتی جائے حضرت عبد الرحمن بن عوف فرما رہے نے یا اللہ جے دنیا دیتی ہیں تین دی محبت نہ دیوی ان دی محبت نہ دیوی یہ ہر ویلے آخرت دی طرف تے آخرت دا جذبہ صحیح البخاری جے آمینہ دے لائے